اللہ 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 تانوں بھی نصیب کر دے اچھی آمین آکھو اللہ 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 اگے جھکن والے پریشان ہون گے اللہ اگے جھکن والے پریشان ہون گے عرش نو سائے تھلے حشر نو عرش دے او سائے تھلے کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا ہوئے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھے بندیا تو پنج ویلے رب دی نماز پڑھے بندیا صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کل مرتبے او پام دے تو بھی پڑھ تو بھی پڑھ تو بھی پڑھ تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگیا تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا نمازیاں نے پانی جا کے عود تو جے پی منا کہو انشاءاللہ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیمنا تدے تے ربانی ذات مومناں دا منگیا ہوئے تدے تے ربانی ذات مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھے بندیا تو پنج ویلے اللہ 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 میرے گھر تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الأنهار خالدين فيها أبدا ولهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا